السلام علیکم جی، میں پاشا جٹ تے اج اسیں بیٹھے سیگے بائی بھولا جٹ پانی والا، اوہناں دے ڈیرے تے بیٹھے گپ شپ لاؤندے سی۔ ساڈا پروہنا آیا جی 519 توں لقمان جٹ سانوں ملن واسطے، تے اوہ بیٹھیاں بیٹھیاں گپاں شپاں لاؤندے سی۔ نال ساڈے حافظ صاحب، بھتیجا ساڈا، تے فیصل جٹ چھوٹا ویر ساڈا، عادل جٹ ایہہ وی چھوٹا ویر ساڈا، تے حافظ صاحب ایہہ وی ساڈے چھوٹے ویر آ جی، نویں نویں آئے آ باہروں ہنے ای۔ تے اوہ گل بات کردے سی جی کہ محرم آ تے موجوں چنگا وا، تے گل بات کردے وی اسیں شہر نوں گئے تقریباً ہر جگہ تے فیصل، یعنی جدھر نوں وی گئے نا، پانی دیاں سبیلاں۔ انج ای گل آ۔ تے کھانے دیاں سبیلاں، لوک اک دوئے نوں پھڑ کے کھلا پلا رہے آ۔ ایداں ای، ایداں ای۔ ایہہ جنہاں دے ناں دیاں سبیلاں چلدیاں نا، اوہناں نوں نہ تے پانیاں دی کمی سی، انج ای گل اے۔ نہ اوہناں نوں کھانیاں دی کمی سی، نہ اوہناں نوں لڑائیاں بھلیاں سی۔ انج ای گل اے۔ ہر کم دا پتا سی۔ صرف اوہ راضی رہے تے اللہ دی رضا تے۔ بالکل جی۔ اوہناں نے صبر کیتا تے اللہ دی رضا تے راضی رہے آ۔ دیکھو جے اوہ اللہ دی رضا تے راضی رہے آ، عادل بھائی، تے اج ناں چلدے آ۔ انج ای گل اے۔ تے اوہناں دے ناواں دیاں سبیلاں چل رہیاں۔ بالکل۔ تے انشاءاللہ رہندی دنیا تک ایہہ چلدیاں رہنیاں۔ انشاءاللہ جی۔ تے باقی اسیں مسلمان آں، مسلمان ہون دے ناطے ساڈا ساریاں بھراواں دا حق بندا وی اسیں اوہناں دے ناواں دیاں خیراتاں وی کریے تے اوہناں دے نقشے قدم تے وی چلیے۔ انج ای گل اے۔ تاکہ جیہڑیاں ساڈیاں اگلیاں نسلاں نیں، اوہ وی اس گل نوں پھڑ لین۔ صحیح گل اے۔ کیونکہ اج دساں گے تے فیر کل نوں اوہناں نے پتا لگنا۔ بالکل جی، بالکل۔ تے کوشش کرو سارے بھرا، جنی وی ہو سکدی اے، جتھے جتھے تک آواز جاوے، وی ایہہ جیہڑا نا 10 محرم دا دن آ ساڈا، ایہنوں نہایت ای ادب و احترام دے نال جنی وی خیرات ہو سکے تے اونی کرو۔ ایہناں دے ناں تے دتا ہویا کوئی کمی نہیں، انشاءاللہ۔ بالکل۔ چوگنا ہو واپس آؤندا۔ بالکل، بالکل گل اے۔ کیوں جی؟ نالے جی 9 تے 10 محرم دا روزہ وی رکھو سارے جنے۔ ہاں جی، ہاں جی۔ صحیح اے جی، ایہہ روزے دا بہت زیادہ اجر آ۔ کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ جی، 1000 حج دے برابر، 1000 عمرے دے برابر۔ ہاں جی۔ صحیح آ، 80 سال دی عبادت دے برابر ایہدا۔ ایداں ای آ جی، ایداں ای آ جی۔ 10 محرم دا روزہ جی 80 سال دی عبادت دا ثواب آ۔ تے دیکھو جی، ایہہ جیندیاں دے میلے۔ بالکل۔ بالکل۔ اللہ جانے کیہنوں آؤنا، کیہنوں نہیں آؤنا۔ صحیح گل۔ تے پوری کوشش کر کے نا، ہاں جی۔ بڑی چنگی گل فیصل بھائی نے کیتی آ تے بہت اچھی گل دسی آ وی ایہہ اک ایویں 10 منٹ دا کم آ، سمجھ لو۔ صحیح گل اے جی۔ اک 10 محرم دا دن جیہڑا وا سال بعد آؤنا وا۔ بالکل۔ تے صبر صدق دے نال روزہ، اوہناں دے اسیں نقشے قدم تے چلنا۔ صحیح گل۔ تے نالے رب راضی، نالے اوہ راضی تے نالے آخرت سواری جاندی اے۔ بالکل۔ ہاں، تے کوشش کرو سارے ویر، بڑا اچھا موضوع سیگا تے بڑی اچھی اسیں گل سمجھائی سارے بھراواں نوں۔ کیوں پج دے نال بیٹھے سیگے، ساڈا ویر آیا سی پروہنا ساڈا ملن واسطے، تے چلو گپ شپ لگ گئی۔ ایداں ای گل آ جی، کوئی اک بندہ وی عمل کر جاوے اس گل تے، تے ساریاں نوں ثواب اس گل دا۔ ہاں جی، ہاں جی، ایہہ تاں سرکار دی حدیث آ وی اگر تہاڈی گل سن کے کوئی اک بندہ وی سبق سکھ لیندا نا، ہاں جی۔ تے تسیں سمجھو کامیاب آ۔ ہاں جی، گل اے۔ تے ساڈا تے کم ای اصلاح دی گل دسنا، کیوں جی؟ بالکل۔ کوشش ای ایہہ کردے آں وی چلو کوئی اچھی راہ تے آ جاوے، اچھی گل کرن لگ پوے۔ بالکل۔ تے بہت شکریہ بھراواں دا جی، جڑے رہیو، انشاءاللہ ملاں گے اگلے ولاگ دے نال تہانوں انشاءاللہ۔